عزت دے لئی لڑے سی جیہڑے سچے سن، وارث شاہ جی ویسے کھیڑے سچے سن۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج میں اپنیاں پیلیاں چ موجود ہاں اور اج اساں گل بات کرنی ہے رزق تے۔ بئی رزق کی ہے، رزق کتنے قسم دے ہن، ایہہ جیہڑی فضاواں نیں، ایہہ جیہڑی بہاراں نیں، ایہہ جیہڑے تہانوں آب و ہوا میسر ہے، ایہہ وی اک رزق ہے۔ اور ہر بندے نوں ایہہ جیہڑا رزق ہے، ہر بندے دے نصیباں چ نہیں ہے۔ اوہ اس واسطے وی نہیں ہے کہ لوگ جیہڑے نیں آرٹیفیشل پھل، اوہناں کولوں ایہدا لطف لینا چاہ رہے ہوندے نیں، لیکن ہر بندے نوں ایہہ قدرتی رزق نہیں جے ملدا۔ اور اک اس توں بڑا وڈا رزق ہے جیندا ہر کوئی طلبگار ہے، اوہ رزق ہے عزت۔ عزت اک بڑا وڈا رزق ہے، اور جیہڑا کہ ہر کسے نوں ایہہ وی نہیں ملدا۔ میں اس عزت دی گل کر رہیا ہاں جیندی پاروں آکھیا گیا ہے، "وتعز من تشاء۔" میں اس عزت دی گل کر رہیا ہاں۔ بعض بندے سوچدے ہن کہ پیسہ زیادہ ہوسی تے لوگ عزت کریسن، اوہ عزت نہیں ہے۔ مالدار ہونا، اقتدار وچ ہونا، یا کہ کوئی سرکاری ملازم ہونا، ایہہ عزت دی دلیل نہیں ہے۔ عزت اوہ ہے جیہڑی خدا عطا کردا ہے۔ ایہہ عزت وی اک رزق ہے۔ اور اک اس توں بڑا وڈا رزق ہور وی ہے، اوہنوں سدے نیں تندرستی تے صحت۔ ایہہ وی اک رزق ہے جناب۔ اگر تسی تندرست ہو تے اللہ دا شکر ادا کرو کہ اللہ نے تہانوں بڑے وڈے رزق نال نوازیا ہے، کیونکہ تندرستی ہزار نعمت ہے۔ ہسپتالاں دا چکر کدی کدی لایا کرو دوستو، اوتھے تسی ویکھسو بیڈاں دے اتے کتنے سارے امیر ترین لوگ پئے ہوئے نیں، رزق بوہے تے کھلوتا ہے لیکن کھانا نصیب نہیں ہے۔ اس واسطے جناب صحت تے تندرستی بڑا وڈا رزق ہے۔ اگر ایہہ تہانوں میسر ہے تے اللہ دا کروڑ واری شکر ادا کرو کہ اللہ نے تہانوں رزق نال نوازیا ہے۔ اج میں مربعے آیا تے بیریاں دا وزٹ کر رہیا۔ ایہہ بیر لگے ہوئے نیں جناب، اور بچپن دے وچ اسی بیر چگدے ہاسے، جس طریقے ایہہ بچے بیر چگ رہے نیں۔ اک ہور رزق ہے، اوہدے بارے وی گل کردے چلیے کہ جیہڑا سچا دوست ہے نا، ایہہ وی تہاڈے رزق چ شامل ہے۔ اگر کوئی مخلص دوست تہاڈی زندگی وچ آ گیا ہے تے اوہدے نال چلاکیاں نہ کھیڈو، کیونکہ اوہ تہاڈا رزق ہے، اور رزق دی جیہڑا بندہ ناقدری کردا ہے، بے قدری کردا ہے، اللہ کریم اوہدے کولوں اوہ رزق چھین لیندا ہے۔ اور ایہہ رزق اگر تہاڈے نصیباں وچ اللہ نے عطا کیتا ہے تے اللہ دا کروڑ واری شکر ادا کرو۔ اس رزق چوں برکت کیویں ختم ہوندی، اس تے ہی آپاں تھوڑی جیہی گل بات کر لئیے۔ جناب، جیہڑا جھوٹ ہے نا، جھوٹ، اوہ اس رزق دی برکت نوں ختم کر دیندا ہے۔ تے سب توں بدترین تے سب توں خطرناک جھوٹ تے سب توں وڈا جھوٹ کیہڑا ہے؟ ایہہ تہاڈے ذہن وچ سوال گیا ہوسی کہ جھوٹ آخرکار ہوندا کی ہے؟ جناب، سب توں وڈا جھوٹ اوہ ہے جیہڑا کسے نوں ہساون پاروں بولیا جاوے، ایہہ سب توں وڈا جھوٹ ہے۔ اور لوگ ویکھ لے کر رہے نیں، ٹک ٹاک ویکھو یا جتھے ویکھو، لوگاں نوں ہساون پاروں ون پونے جھوٹ بولے جا رہے نیں۔ تے ایہہ جناب تہاڈے رزق دے وچ کمی کر دیندا ہے، ایہہ جیہڑا جھوٹ ہے، ایہو جیہا جھوٹ۔ ایہہ انجیر دا بوٹا جناب، انجیر۔ ایہہ ویکھدے پئے او، ایندا ذکر قرآن پاک وچ وی آیا ہے۔ اس واسطے پیارے دوستو، جیہڑا جھوٹ ہے نا، سب توں وڈا جھوٹ ایہہ اوہ نیں جیہڑا کسے نوں ہساون پاروں جھوٹ بولیا جاندا ہے۔ ایہہ سب توں وڈے جھوٹ دے صیغے چ آوندا نیں۔ ایہناں کانواں نوں کی ہو گیا بھئی، مینوں ویکھ کے کدے نا ایتھے بیٹھے ہن جھاڑی تے، تے اڈن لگ پئے بھئی میں تاں تہانوں آکھوں کچھ نہیں ہاں، اڈو یا بیٹھے رہو۔ اگر زندگی دے وچ ایہہ رزق تہانوں میسر ہن، جیویں کہ تہاڈی عزت وی ہے، بغیر پیسے توں، بغیر کسے لالچ توں لوگ تہاڈی عزت کردے نیں، یا تہانوں تندرستی وی اللہ نے عطا کیتی ہوئی ہے، مخلص دوست وی ہن تہاڈے کول، تے تسی جناب زمانے دے امیر ترین بندے ہو، اور فیر اللہ دا شکر ادا کرنا بندا ہے۔ اس رزق نوں ختم کرن والی جیہڑی شے، اوہدا ناں جھوٹ ہے۔ تے سب توں جیہڑا گندا جھوٹ ہے، اوہ ہے جیہڑا کسے نوں ہساون واسطے بولیا جاوے۔ لیکن اک جگہ تے جھوٹ جا کے نا جناب، اوہ جھوٹ نہیں رہندا۔ ہوندا اوہ جھوٹ ہی ہے، تسی بول جھوٹ رہے ہوسو، لیکن تہانوں اوہدا فائدہ ہو رہیا ہوسی، نقصان نہ ہوسی۔ مطلب اوہ تہاڈے نامہ اعمال وچ نیکی لکھی جاسی۔ ایہہ بیر وی چیک کریا جی، ایہہ بیر بالکل چھوٹے چھوٹے بیر نیں اور ایہہ مٹھے بڑے ہوندے نیں جی۔ ایہہ جنگلی بیر۔ ایہہ ناظرین، تہانوں بیر نظر آ رہی ہوسی، بیراں دے اُتے بیر لگ چکے نیں اور انہاں دے فائدے ہی بڑے نیں۔ اچھا، گل پئے کردے آسے جھوٹ دے حوالے دے نال کہ جھوٹ اک جگہ تے جا کے جناب تہاڈے واسطے بہت بڑا ثواب بن جاندا ہے۔ ہن تہاڈے عقل دے وچ ایہہ گل لگی ہوسی بھئی اوہ کیہڑا جھوٹ ہے جیہڑا ثواب وی بن جاندا ہے۔ جناب، اوہ جھوٹ ہے کہ جیہڑا ملک دے اندر انتشار پیدا ہووے اور تہاڈے جھوٹ دے نال اوہ انتشار رک سکدا ہووے، تے اوہ جھوٹ جیہڑا ہے، اوہ جناب ثواب جتنا، سچ جتنا اجر رکھدا ہے۔ اگر دو بھراواں دے درمیان لڑائی جھگڑا ہووے اور تہاڈے بولن نال، تہاڈے جھوٹ بولن نال اوہ لڑائی جھگڑا ٹل سکدا ہووے، تے جناب ایہدے وچ کوئی قباحت نہیں ہے اور ایہدے وچ میں سمجھنا کہ کوئی گناہ نہیں ہے۔ اور جناب تیسرے نمبر تے میاں بیوی دے درمیان کوئی غلط فہمیاں پیدا ہو گئیاں ہوون اور تہاڈے جھوٹ بولن نال صلح ہوندی ہووے، تے جناب بہت بڑا کم ہے۔ لیکن ایتھے لوگ جیہڑے 5 روپے دی شے ویچن واسطے قسماں اٹھائیندے نیں، جھوٹ بولدے نیں۔ جے اگر چیز تسی لے کے آئے ہو 100 روپے دی، تے لوگاں نوں جھوٹ بول کے دسنا کہ 150 روپے دی میں لیایا یا 200 روپے دی لیایا، اور نکیاں نکیاں گلاں اُتے وڈے وڈے جھوٹ بولدے نیں، جیہڑے کہ انہاں دی رزق دے وچ برکت نہیں رہن دیندے۔ اور رزق دا تہانوں پتہ لگ گیا کہ رزق کیہڑا کیہڑا ہے۔ جناب، عزت، ایہہ وی اک رزق ہے۔ صحت تندرستی، ایہہ وی بہت بڑا رزق ہے۔ مخلص دوست دا تہاڈی زندگی چ آنا، ایہہ وی رزق چ شامل ہے۔ صرف کھاون تے پیون رزق نہیں ہے، ایہہ چیزاں وی رزق ہن۔ اور اگر تہانوں ایہو جہی خوبصورت آب و ہوا میسر ہے قدرتی، تے ایہہ وی رزق چ شامل ہے۔ جی ناظرین، تہانوں اج دا وی لاگ کیویں لگا؟ اگر وی لاگ چنگا لگا ہووے، چینل نوں سبسکرائب کر لینا تے بیل نوٹیفکیشن نوں ضرور پریس کر لینا۔ ایس آخری شعر نال تہاڈے کولوں اجازت لے رہے ہاں کہ روزی اج مشکوک کھوائی جاندا ہے، کل نوں ایہدے بچیاں باغی ہونا ہے۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔